في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. اللہ کریم نے فرمایا جرا بندہ میرے نام دوتے خرچ کرے میں پوری کائنات دا رب اون بندے نال محبت کریں دا. عثمان دی شان دا نظریہ شیطان لینت نہیں آیا وجرا راز عمر دا منکر ہے او بشر اج دینت نہیں آیا. صدیق دا سچ دا مشکوک ہے صدیق دا سچ دا مشکوک ہے وات سچ زمین تے نہیں آیا. جھر رستے تو سنت دی مہکاوے تا اس رستے تو لنگنا چاہیدا ہے. جرا ظالم پاک نبی دی توہین کرے اون ظالم کو سولی تے ٹنگنا چاہیدا ہے. کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے. اے ظفر سارا جگ رس دے رس ونجے پر کلے اللہ کل منگنا چاہیدا ہے. تمام حمداں ثناواں خوبیاں بنایاں عظمتاں اللہ تبارک و تعالی دی ذات واسطے. لکھاں درود و سلام ہوئن امام الانبیاء امام الاولین امام الآخرین امام القبلتین میرے اور تورے دلان دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے. انتہائی قابل احترام و معزز سامعین حضرات بزرگوں دوستوں بھائیوں عزیز ساتھیوں جو میں آیات کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے پڑھی ہے اللہ پاک کے دعا ہے اللہ تعالیٰ ایندہ معنی مفہوم حق ساتھ بیان کرن دی توفیق عطا فرماوے. تساں حباب دا سننا میرا بیان کرنا اللہ کریم اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے میرے واسطے تواڈے واسطے ذریعہ نجات بناوے. دنیا دوتے ایو جن طرح قسم دے بندے ہیں جن دے نال خالق کے کائنات محبت اور پیار کریں دے جن دے نال اللہ پیار کریں دے پوری کائنات دا رب جن دے نال محبت اور پیار کریں دے. طرح قسم دے بندے ایو جن دنیا دوتے موجود ہیں. انہیں طرح بندے دا تذکرہ خالق کے کائنات نے قرآن کریم دے اندر ذکر فرمائے اعلان فرمائے. میں تو دے سامنے قرآن پڑھ داں اور ترے بندے تو کڑے سامن بھی چاہ داں اتنی وقت نہیں میں تمہید بداں. استاد محترم فضیلت الشیخ حافظ محمد عثمان صاحب تشریف فرمائیں. خالق کے کائنات نے قرآن کریم دے اندر اعلان فرمائے. قرآن سونا چاہندے وے اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمائے فرمایا الذین ينفقون فی السراء. اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اے پہلا بندہ ہے
اللہ کریم نے فرمایا جرا بندہ میرے راہ چ خرچ کریں دے جرا میرے راہ چ اپنی دولت کو خرچ کریں جرا بندہ میرے راہ چ اپنا پیسہ خرچ کرے جرا بندہ یتیم دی مدد کرے جرا بندہ مسکین بندے دی مدد کرے اللہ کریم نے فرمایا میں اون بندے نال محبت کرنا پہلا بندہ جرا بندہ یتیم دوتے اپنی دولت خرچ کرے مسکین بندے دوتے اپنا پیسہ خرچ کرے اون دے نال رب رحمان محبت کریں دے دنیا کائنات دے لوگو عزت چاندے وے اللہ دے نا دوتے خرچ کرو رحمت چاندے وے اللہ دے نا دوتے خرچ کرو برکت چاندے وے اللہ دے نا دوتے خرچ کرو اللہ کریم نے فرمایا میں دنیا دوتے عزت تاں دے ساں جدن یتیم بندے دا خیال کرے سے میں اللہ رحمت تاں دے ساں جدن دنیا دوتے مسکین بندے دا خیال کرے سے میں اللہ دنیا دوتے دکھ تا مصیبتاں تکلیف تاں دور کرے ساں جدن دنیا دوتے اپنے ہمسائیں رشتے داریں دا خیال کرے سے یا اللہ سونیا کوئی بندہ تجھے نہ دوتے خرچ کرے یہ جائیں بندے کو فائدہ کیا ہو سی اللہ کریم نے فرمایا میرا قرآن پڑھ کے دیکھو الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ يحب المحسنین اللہ نال پیار کرے اللہ دے نا دوتے خرچ کرے یتیمیں دا خیال کرے مسکینیں دا خیال کرے اللہ کریم نے فرمایا دنیا دا غریب جہاں انسان بھی کیوں نہ ہوئے گناہگار بندہ بھی کیوں نہ ہوئے بے نمازی کیوں نہ ہوئے جدن میرے راہ دوتے خرچ کرن پونے میں اللہ نمازی بنا دینا جدن میرے راہ دوتے خرچ کرن پونے میں اللہ دکھ تکلیف دور کر دینا جدن انسان میرے راہ دوتے خرچ کرن پونے میں اللہ کریم کو 5 وقت دا نمازی بنا دینا تہجد غزار بنا دینا اللہ کریم نے فرمایا میرے راہ دوتے خرچ کرن تو تیرے ذمہ تے کو نمازی بناون میں رب کریم دے ذمہ میرے راہ دوتے خرچ کر نبی پاک علیہ السلام بیٹھے ہوئے توجہ ہے صحابہ اکرام تشریف فرمائیں نبی پاک علیہ السلام نے فرمائے امام کائنات نے فرمائے میرے پیارے صحابہ کیرا بندہ ہے جرا بندہ بیت المال چمال جمع کرواوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھر دو روانہ ہو پے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دو روانہ ہو پے تو نبی پاک علیہ السلام دی عدالت دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پہلے تشریف فرمائیں ادھا گھر دا مال چاکیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حالی تک حاضر نہیں ہوئے نبی پاک علیہ السلام نے فرمائے عمر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی انتظار نبی پاک علیہ السلام انتظار بیٹھے ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمائیں امام کائنات نے فرمائے اے حضرت ابو بکر صدیق گھر دے وچ کیا چھوڑ کے آئیں تو میری عدالت وچ کیا چاہ کے آئیں آگن لگے امام کائنات نبی پاک علیہ السلام پوری کائنات دے سردار پیغمبر آمنہ دے لال اگر میں صدیق کے ساتھ پوچھ دے وے جلے ویلے میں گھر وچ داخل ہویا میں صدیق نے جھاڑو چاہتے پورے گھر چ جھاڑو دیتے میں صدیق دے دل چ خیال آئے تو گھر چ سوئی بھی موجود ہوئے سوئی بھی گھر چ نہ رہ ونجے نبی پاک علیہ السلام دی عدالت میں صدیق پیش کر دے وہاں نبی پاک علیہ السلام نے فرمائے صدیق گھر چ کیا چھوڑ کے آئے صدیق نے جرا جواب دیتے اپنے پلے پات پروگرام سجایا ہے میرا آون بھی سجایا ہے کاری صاحب دا پروگرام بھی سجایا کرن بھی سجایا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے
نے جواب دیتے امام کائنات اگر گھر کوئی چیز چھوڑ گیا یا اللہ دی محبت چھوڑ گیا یا اللہ دے رسول دی محبت چھوڑ گیا پورے گھر دا سامان چاہ کے آیا پیش کر دیتے میں یا اللہ دی محبت چھوڑ کے آیا یا اللہ دے رسول دی محبت چھوڑ کے آیا جرا اللہ دے راہ چے خرچ کرے اللہ ان دے نال محبت اور پیار کریں دے استاد محترم تشریف فرمائیں انشاءاللہ زندگی باقی تو اگلے دو بندے دے سیسن تو آکوں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین